شان علی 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 شان بابا جی لفظ علی شان تے پوری توجہ رکھیں علی شان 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 شریعہ ہر کوئی نہ علی شان میں پڑھدا سا تے تساں سنتے آسو علی شان علی شان علی شان علی شان علی شان ابو لہب چاچا انجے ویلے خطا کیتی ابو لہب چاچا انہیں ویلے خطا کیتی اندی دستے درازی تے سزا اس نو خدا کیتی اندی دستے درازی تے سزا اس نو خدا کیتی ہوندا سسٹم بلا کویا او پل دے وچ ہلاک ہویا ہوندا سسٹم بلا کویا وہ پل دے وچ ہلاک ہویا ہوندی زندگی دسا کٹ گئے تے ہاتھ موندے دوہے ٹوٹ گئے زندگی دسا کٹ گئے تے ہاتھ موندے دوہے ٹوٹ گئے مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی اساڈے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی ساڈے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی کدی خطرہ جے ہوندا ابو طالب کریندا کدی خطرہ ابو طالب کریندا نبی کو چا اٹھائیدا علی کو چا سمجھدا حیدری مہربانی بابا ایویں نہیں آخر تو یک زبان ہو کے نعرہ حیدری پھر پڑھنا مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی اساڈے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی اساڈے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی کدی خطرہ جے ہوندا ابو طالب کریندا کدی خطرہ ابو طالب کریندا نبی کو چا اٹھائیدا علی کو چا سمجھدا نبی کو چا اٹھائیدا نتیجہ علی کو چا سمجھدا نبی دے چاچے وچوں نبی دے چاچے وچوں چچا عمران علی شان علی شان علی شان مہربانی جناب مہربانی سائیں بہت مہربانی جناب حیدری جی بابا قصیدے میں ایک ہور بھی پڑھنا ہے آنکھوں تئیں دے بدلے ہور اچھا چلو بھائی بزرگاں دا حکم ہے پھر پڑھے ہو بھائی پھر پڑھنا چاہنا ابو لہب چاچا انہیں ویلے خطا کیتی ابو لہب چاچا انہیں ویلے خطا کیتی انہیں دستے درازی تے سزا اس نو خدا کیتی انہیں دستے درازی تے سزا اس نو خدا کیتی ہوندا سسٹم بلا کویا او پل دے وچ ہلاک ہویا ہوندا سسٹم بلا کویا اوپر دے وچ ہلاک ہویا ہوندی زندگی دسا کٹ گئے تے ہاتھوں دے دوہے ٹوٹ گئے زندگی دسا کٹ گئے تے ہاتھ موندے دوہے ٹوٹ گئے مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی اساڈے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی ساڈے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی کدی خطرہ جے ہوندا ابو طالب کریندا کدی خطرہ ابو طالب کریندا نبی کو چا اٹھائیدا علی کو چا سمجھدا بابا جی اللہ اکبر یا رسول اللہ حیدری بے شمار بے شمار لعنت بے شمار بسم اللہ بابا اچھا بسم اللہ بابا اچھا بسم اللہ میں گل کی تھی جناب عمران دی
میں تذکرہ کیتا جناب عمران دا، میں گل کی سرکار ابو طالب دی، اتھاؤں دوجا شعر پڑھا لگا محمد دے نکاح دے وچ جڑا عمران پڑھیا ہے، محمد دے نکاح دے وچ جڑا عمران پڑھیا ہے، اجاں قرآن اترانا وہ قرآن پڑھیا ہے، قرآن اترانا وہ قرآن پڑھیا ہے، جڑا عمران پڑھیا ہے وہ قرآن پڑھیا ہے، جڑا عمران پڑھیا ہے وہ قرآن پڑھیا ہے، مسلم ہیں یا کافر ہیں ایک علاج تئیں پہ چل دی ہے، مسلم ہیں کافر ہند گل نہیں بدلتی ہے، جنہ دے گھر نبوت تے امامت رل کے پل دی ہے۔ بابا جی اچھا بسم اللہ، شعر میں دوبارہ پڑھ دا، شعر میں دوبارہ پڑھ دا، لیکن اس تو پہلے ہی گل ہو رہی سن گنو، چونکہ ہون تو سارے وسائل آ گئے، وہ جائے ٹائم بابا جی میں آپ کارج فارغ ہوں دا تو وقت میں نال نال جشن ہوں رہن، میلاد ہوں رہن، میں پرو مولویوں کو سندا رہا بھائی دیکھا ایک کیا پہ کریں بھائی، کچھ مولوی تو بڑا سونا پڑھ دے رہے تے کچھ مولویاں اس انداز وچ پڑھا بھائی انہوں کو اس ٹائم دا سن کے تے میں ہون تک سڑا ہویا تے انہاں نال ہی تا گل کرنی ہے، گزارش کیا کی تھی مسلم ہیں یا کافر ہیں، گل نہیں بدلتی ہے، مسلم ہند یا کافر ہند گل نہیں بدلتی ہے، جنہ دے گھر نبوت تے امامت رل کے پل دی ہے، جنہ دے گھر نبوت دے امامت رل کے بلدی ہے، مسلمانہ تمہیں صدقے او بیمانہ تمہیں صدقے، جیڑے جناب ابو طالب کو بھونکے نا، اگر میں انہوں کو بیمان نہ آکھاں تا کیا ہار ونج پواں، میں تا انہوں کو بیمان ہی آکھنا ہے۔ ہون وقت اپنے بکھر دیکھ شاعر تو ہیلپ پیا منگدا جو قصیدے تے 30 شعر دی تشریح تھی ونج، بھائی جان ذرا رو بھائی سنائے دلیل حق دی، دلیل حق دی مکمل سنجان چاہیے آواں، دلیل حق دی مکمل سنجان چاہیے آواں، تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے آواں، تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے آواں، جے گل پہنچ گئی پلان تے تو میں تریجا شعر پڑھا لگا، جڈاں ہے درن خم دے وچ نبی مولا بنایا جنا ہے درن خندے وچ نبی مولا بنایا، تنا اکمل تو دینکم وچ قرآن آیا، تنا مدینہ تم وچ قرآن آیا، بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی، سلامت رہے بھائی، بابا نتیجہ پیش کرنا ہے، جڈاں ہے درن خم دے وچ نبی مولا بنایا جنا ہے درن خندے وچ نبی مولا بنایا، تنا اکمل تو دینکم وچ قرآن آیا، تنا مدینہ تم وچ قرآن آیا، بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی، مخلوق بھی آئے عمر فاروق بھی آئے، اسے گل دا تعین نہیں تدا دا کھلک لکھ دے، اسے گل دا شیعہ تا 100 تئی پہنچے تے سنی 4 لاکھ لکھ دے، اسے گل دا تعین نہیں تدا دا شیعہ تا 100 تئی پہنچے تے سنی 4 لاکھ لکھ دے، شیعہ تا نتیجہ نبی دے کل صحابی ہن تے تازے تازے